پت اک گھر آ گئے چور۔ اچھا امی جی۔ چور آ گئے تاں مائی اوتھے کلی گھر وچ پئی آ۔ اچھا جی۔ جِلے پئی آ تاں ماں جی اگے چور نوں کہندی آ کہ پت، فلانی جگہ میری نونہہ دا پیا زیور۔ اچھا۔ اوہ وی لے جا۔ اچھا۔ فلانی جگہ میری پیسے پئے آ، اوہ وی لے جا۔ اچھا۔ پر کھڑکا نہ کریں، رولا نہ پائیں۔ وی میرے پتاں نوں نہ جگائیں۔ ہاں، کہ کوئی کسے نوں نا جاگ نہ آ جاوے۔ اچھا۔ تے توں لے جا، دوا دو چل جا۔ اچھا۔ چور نے کہیا، مائی بہت چنگی آ۔ ہاں، وی میں ہالے کندھ توں چھال ماری آ تے دوا دو کہندی اے کہ آہ وی چیز لے جا، آہ وی لے جا۔ چیز لے جا، دوا دو لے جا۔ ہاں۔ تے اوہ چور نے دیکھیا تاں اوتھے سچی سونا وی لجھ گیا۔ ہاں۔ اوہنے زیور وی قابو کیتا۔ اچھا جی۔ تے گانہہ گیا، پیسے جتھے کہیا سی، اوہنے پیسے وی قابو کیتے۔ واہ، واہ۔ تے چور ٹرن لگا۔ ہاں۔ جِلے ٹرن لگا، مائی کہندی آ، اُرے آ پت، گل سن میری۔ ہاں۔ کہ توں مینوں بہت اچھا بندہ لگا ایں۔ بڑا سمجھدار لگدا۔ بڑا سمجھدار، توں مینوں دسوں گا کچھ؟ ہاں۔ اوہنے کہیا، ہاں جی ماں جی، دسو۔ کہندی، مینوں پت اک خواب دی تعبیر دس۔ اچھا۔ کہ میرے خواب دے وچ سپ آیا، بڑا ہی وڈا سپ۔ ہاں۔ تے میں ڈر گئی، اینا ڈر لگا جیہدی حد کوئی نہیں۔ اچھا۔ تے میں ایس طریقے نال آواز ماری، کاشے اوئے، چھیتی آ جا۔ اچھا۔ تے اینی گل جو کہی، کاشا سیگا اندر پیا۔ اچھا۔ اوہنے نا سوٹا چکیا۔ سوٹا چکیا تے کاشا آ گیا۔ اگے چور، کاشے نے ماریا اوہدے سر دے وچ تاں لگ پیا کٹن اوہنوں۔ اچھا جی۔ اوہ مائی کہندی اے، وے پت نہ ماریں، وے مر جاؤگا۔ چور کہندا، مینوں مر لین دے، کہ میرا چور دا کم ہیگا چوری لاؤنی۔ ہاں۔ تے چور دا کم خواب دی تعبیر تے نہیں نا دسنا۔ جیہڑا میرا کم اے میں اوہ کردا، میں کیوں خواباں دی تعبیر دسن لگا؟ واہ امی جی واہ، کیا بات۔